یا مولا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ بقرہ دا 11واں رکوع۔ ولقد، اور بے شک اسیں دتی، آتینا، دتی، عطا کیتی، موسیٰ، موسیٰ نوں، الکتاب، کتاب، وقفینا، اور بھیجے، پے در پے، یعنی وقفے وقفے نال بھیجے، من بعدہ، انہاں توں بعد، یعنی حضرت موسیٰ توں بعد، بالرسل، رسول۔ وآتینا، اور اسیں دتی، عیسیٰ ابن مریم، عیسیٰ ابن مریم نوں، البینات، کھلی نشانیاں۔ وأیدناہ، اور انہاں دی مدد کیتی، بروح القدس، روح القدس نال، یعنی حضرت جبرائیل نال۔ انہاں نشانیاں کیہڑیاں دتیاں؟ معجزات۔ جیہڑا حضرت عیسیٰ دا ذکر ہے نا، حضرت عیسیٰ دا ناں لیا گیا، تے اللہ تعالیٰ نے ہمیشہ اتھے جیہڑا نا عیسیٰ ابن مریم کہیا، یعنی مریم دا بیٹا عیسیٰ۔ ویسے کسے عورت دا ناں اللہ تعالیٰ نے قرآن پاک وچ نہیں لیا، لیکن حضرت مریم دا لیا ہے۔ جتھے وی حضرت عیسیٰ دا ذکر آیا تے ہمیشہ اللہ تعالیٰ نے عیسیٰ ابن مریم جیہڑا فرمایا۔ تے اللہ تعالیٰ نے انہاں نوں معجزات عطا کیتے، مردیاں نوں زندہ کر لیندے آ اور چھوٹی عمر وچ وڈیاں بندیاں نال گل بات کردے آ اور پرندیاں دی شکل بناندے آ کے پھوک ماردے تے اوہ زندہ ہو جاندے۔ ایہہ اللہ تعالیٰ نے، اور کوئی وی بندہ کوئی گھر وچ کھاندا آ یا چھپا کے رکھدا آ تے حضرت عیسیٰ علیہ السلام نوں خبر دے دیندے، وچ پتہ چل جاندا، اوہ دسدے کہ تسیں ایہہ کھادا۔ ایہہ اللہ تعالیٰ نے انہاں نوں معجزات عطا کیتے۔ فیر حضرت جبرائیل علیہ السلام دے ذریعے انہاں دی مدد وی کیتی، جس وقت وی انہاں نوں مدد دی ضرورت پئی۔ أفکلما، فیر کی ہویا جس وقت، جاءکم، تہاڈے کول آیا، رسول، کوئی رسول، بما، اوہ چیز لے کے، لا تہویٰ، پسند کردے تسیں، أنفسکم، تہاڈے نفس، تہاڈے دل، اوہ جس چیز نوں پسند کردے، کوئی وی اگر جیہڑا نبی ہے نا، اوہ چیز تہاڈے کول لے کے آیا ہے، یعنی اوہ حکم لے کے آیا ہے، تے فیر تسیں کی کیتا؟ استکبرتم، تسیں تکبر کیتا۔ تے تسیں فیر تکبر کیتا۔ ففریقا کذبتم، تہاڈے وچوں اک فریق نے جھٹلا دتا، یعنی بالکل ہی انکار کر دتا۔ وفریقا تقتلون، اور تہاڈے چوں اک جیہڑا فریق ہے نا، اوہنے قتل کرنا شروع کر، یعنی اوہ قتل کرنے توں وی باز نہیں آئے۔ کنہاں نوں؟ نبیاں نوں۔ یعنی جیہڑی چیز نہیں پسند آندی، جیہڑا حکم نہیں تہاڈے نفساں نوں پسند ہوندا آ، تے اک گروہ تے جھٹلا دیندا آ، یعنی انکار کر دیندا آ، اور اک گروہ جیہڑا اوہ قتل کرن لگ پیندے، ہن قتل کرنے توں وی باز نہیں آندے۔ فیر اللہ فرماندے، وقالوا، انہاں نے آکھیا، قلوبنا، ساڈیاں دلاں وچ، غلف، پردے وچ ہن۔ یعنی اوہ آکھدے نیں، جس وقت انہاں نوں ایمان دی دعوت دتی جاندی ہے وی اللہ دے نبی تے ایمان لے آوو، قرآن پاک تے ایمان لے آوو، تے اگوں جواب کی دیندے نیں؟ آکھدے نیں، ساڈیاں تے دلاں تے پردہ ہے، ساڈے دل غلاف وچ محفوظ ہن، یعنی ساڈے ایمان محفوظ ہن، انہاں دے اگے پچھے غلاف ہے، تے انہاں تک، یعنی ساڈے ایمان تک کوئی گل نہیں جا سکدی ایسی جیہڑی ایمان دے خلاف ہووے۔ تے اللہ تعالیٰ کی فرماندے نیں؟ یعنی انہاں دی اپنی ایہہ سوچ ہے۔ لعنہم اللہ، اللہ دی لعنت ہے انہاں تے۔ یعنی اللہ فرماندے نیں، ایہہ غلاف نہیں، ایہہ اللہ تعالیٰ دی لعنت ہے، یعنی اللہ دی رحمت توں دوری ہے۔ بکفرہم، انہاں دے کفر دے سبب۔ یعنی جیہڑا ایہہ مسلسل کفر، ناشکری کردے نیں اور کفر کردے نیں اور اللہ دے نبیاں نوں قتل کرنے توں وی باز نہیں آندے، اس وجہ نال انہاں دیاں دلاں تے سیاہیاں نیں، غلاف نہیں ہے، سیاہیاں نیں اور اللہ تعالیٰ دی رحمت توں دوری ہے۔ فقلیلا ما یؤمنون، اللہ فرماندے، سو تھوڑے، یعنی بہت تھوڑے جیہڑے ایمان لے کے آندے نیں۔ یعنی انہاں وچوں جیہڑے نا بنی اسرائیل والیاں وچوں بہت تھوڑے لوک ہن جیہڑے ایمان لے کے آندے نیں۔ ولما، اور جس وقت، جاءہم، انہاں کول آندی ہے، کتاب، کتاب، من عند اللہ، اللہ دی طرفوں، مصدق لما، تصدیق کرنے والی اس دی جیہڑی، معہم، انہاں کول ہے۔ یعنی جس وقت قرآن پاک آیا اور اوہ اس کتاب دی تصدیق کردی جیہڑی انہاں کول، یعنی تورات موجود ہے اور انجیل موجود ہے، یعنی عیسائیاں کول انجیل ہے تے انہاں کول تورات ہے، یہودیاں کول۔ وکانوا، اور اوہ پہلے، من قبل، اس توں پہلے، یستفتحون علی الذین کفروا، اوہ فتح منگدے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وسیلہ دے کے انہاں لوکاں تے جیہڑے کافر ہے، جنہاں نے کفر کیتا، یعنی انہاں دے مقابلے چ، کیونکہ جیہڑے وی نبی دی امت ہے نا، اوہدے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایمان لے کے آونا ضروری سی۔ تے فیر اوہ پہلے جس وقت کافراں نال لڑدے ہوندے، جنگ کردے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلے نال فتح منگدے۔ فیر اللہ فرماندے، فلما، تے جس وقت، جاءہم، آیا انہاں کول، ما، جیہڑا عرفوا، پہچاندے، یعنی ایہہ اچھے طریقے نال جانا پہچانا، یعنی پہچاندے، کفروا، اس دے منکر ہو گئے، بہ، کفروا، کفر کیتا، بہ، اس دا، یعنی اس دا انکار کر دتا، اس دے منکر ہو گئے۔ فلعنۃ اللہ، اور پس اللہ تعالیٰ دی لعنت ہے، علی الکافرین، کافراں تے۔ یعنی اللہ تعالیٰ دی لعنت توں مراد اللہ تعالیٰ دی رحمت دوری ہے کافراں واسطے۔ ویسے لعنت کرنا جیہڑا نا اوہ مومن واسطے جائز نہیں، لیکن جنہاں جنہاں تے اللہ تعالیٰ نے قرآن پاک وچ لعنت کیتی ہے، انہاں تے تسی لعنت کر سکدے ہو۔ لعنت دا مطلب ہوندا ہے اللہ تعالیٰ دی رحمت توں دور۔ تے اس وجہ نال نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی حدیث مبارکہ وی ہے کہ جیہڑا مومن ہے کدے لعنت کرنے والا نہیں ہوندا، کیونکہ اللہ تعالیٰ دی رحمت کسے تے وی جیہڑا نا ہو سکدی ہے، کسے وقت وی ہو سکدی ہے۔ اس وجہ نال کسے تے وی سانوں لعنت نہیں کرنی چاہیدی، سوائے انہاں توں جنہاں دا اللہ تعالیٰ نے خود ذکر، جس طرح کافر یا جھوٹے، کاذبین دا ذکر ہے، اور انہاں تے اسی کر سکدے ہاں، ویسے نہیں، ساڈے واسطے جائز نہیں ہے۔ بئس ما، برا ہے، برا ہے جیہڑا، بئس ما اشتروا، جیہڑا انہاں ویچ دتا ہے، بہ، جس دے بدلے، انفسہم، اپنے آپ نوں، ان یکفروا، اور منکر ہوئے، بما، اس توں جیہڑا، انزل اللہ، اللہ نے نازل کیتا ہے، بغیا، ضد دی وجہ نال، ان ینزل اللہ، کہ نازل کردا اللہ تعالیٰ، من فضلہ، اپنا فضل، علی من یشاء، جس تے چاہندا ہے، من عبادہ، اپنے بندیاں وچ۔ فباءوا، پس انہاں کما لیا یا اوہ مستحق ہو گئے یا حقدار ہو گئے، بغضب، غضب دے، علی غضب، اور غضب دے اوپر غضب، یعنی اللہ تعالیٰ دے غضب دے اوپر غضب دے حقدار بن گئے، کیوں؟ مسلسل نافرمانیاں دی وجہ نال۔ وللکافرین، کافراں واسطے عذاب مہین، رسوا کرنے والا عذاب۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ جس وقت نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس دنیا تے تشریف فرما نہیں ہوئے سی، تے سارے انہاں تے ایمان رکھدے سی، مندے سی، اور ایہہ جیہڑا نا انہاں دے انتظار وچ سی، بلکہ فتح منگدے ہے انہاں دے وسیلے ذریعے نال جیہڑا کافراں دے اُتے، یعنی جس ویلے کافراں نال لڑائی ہوندی ہے۔ لیکن جس وقت اوہ آئے تے انہاں نے جیہڑا اوہ انکار کر دتا۔ کس وجہ نال؟ ضد، بغیا، ضد دی وجہ نال، حسد دی وجہ نال۔ حسد اور ضد کیہڑی سی؟ ایہہ کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم جیہڑا اوہ بنی اسرائیل وچوں کیوں نہیں ہوئے؟ ایہہ میں پہلے وی وضاحت کر چکی ہاں۔ تے ایتھے اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں پئے اس ضد دی وجہ نال کہ فیر اللہ تعالیٰ اس دا جواب دیندے کہ اللہ تعالیٰ جنوں چاہندا ہے اپنا فضل عطا کردا ہے، جدے تے چاہے اپنا فضل کرے اپنے بندیاں چوں۔ تسی کون ہوندے ہو سوال کرنے والے؟ یا تسی کون ہوندے ہو جیہڑا اللہ تعالیٰ نوں ایہہ گل دسنے والے کدے تے ہونا چاہیدا فضل، کدے تے نہیں؟ تے ایہہ صرف اس ضد دی وجہ نال جیہڑا اللہ فرماندے نیں انہاں نے انکار کیتا اور فیر اللہ تعالیٰ دے غضب دے مستحق ہو گئے، حقدار ہو گئے، غضب دے اوپر غضب۔ ہاں، تے فیر جیہڑے کافر ہن، جنہاں نے انکار کیتا ہے، جنہاں نے کفر کیتا ہے، تے فیر انہاں واسطے رسوا کرنے والا، وللکافرین عذاب مہین، رسوا کرنے والا عذاب ہے۔ فیر اللہ فرماندے نیں، وَإِذَا، اور جس وقت، قیل، انہاں نوں آکھیا گیا، لہم، انہاں، آمنوا، ایمان لے آوو، بما انزل اللہ، اس تے جیہڑا اللہ نے نازل، قالوا، اوہ آکھدے، نؤمن، اسی ایمان لے آونے آں، بما، اس تے، انزل، جو نازل کیتا گیا، علینا، ساڈے تے، ویکفرون، اور اسی انکار کرنے آں، بما، اس دا جیہڑا، وراءہ، جیہڑا اس توں علاوہ ہے، وہو الحق، اور حالانکہ اوہ حق ہے، مصدقا لما، اور تصدیق کرنے والی ہے، معہم، جو کجھ انہاں کول ہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، جس وقت انہاں نوں ایہہ آکھیا جاندا ہے کہ قرآن پاک تے ایمان لے آؤ، من لو اس نوں، اللہ دا کلام کہ اللہ تعالیٰ دی طرفوں نازل ہوئی ہے، تے آکھدے نیں، اسی ایمان لے آونے آں کس تے؟ جیہڑیاں کتاباں ساڈے تے نازل ہوئیاں نیں، یعنی تورات اور انجیل، جیہڑے یہودی تورات دا آکھدے نیں تے جیہڑے عیسائی نیں انجیل دا آکھدے نیں۔ تے اسی باقی جیہڑیاں نا، اس توں علاوہ جیہڑیاں کتاباں نا، یعنی جیہڑیاں ساڈے تے نازل ہوئیاں نیں، مطلب ساڈے نبیاں تے، اسی صرف انہاں تے ایمان رکھنے آں۔ تے جیہڑیاں اس توں علاوہ نیں، اوہ اسی انہاں دا انکار کر دینے آں۔ یعنی یہودی آکھدے نیں اسی صرف تورات تے ایمان رکھنے آں، اور عیسائی آکھدے نیں اسی صرف انجیل تے ایمان رکھنے آں۔ اس توں علاوہ اسی باقی ساریاں دا انکار۔ فیر اللہ فرماندے نیں، حالانکہ قرآن پاک حق ہے اور تہاڈیاں کتاباں دی وی تصدیق کردی ہے کہ اوہ اللہ تعالیٰ دا کلام، انہاں دے سچ ہونے دی تصدیق کردی ہے کہ اللہ تعالیٰ دا کلام ہے۔ فیر اللہ فرماندے نیں، قل، آپ فرما دیں، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں اللہ تعالیٰ فرماندے، انہاں نوں آکھ دیو، فلم، سو کیوں، تقتلون، تسی قتل کردے ہو، انبیاء اللہ، اللہ دیاں نبیاں نوں، من قبل، اس توں پہلے، إن كنتم مؤمنين، مومن۔ یعنی اگر تسی اپنیاں کتاباں وچوں وی ایمان رکھدے ہو، تاں فیر تسی اپنے نبیاں نوں کیوں قتل کردے رہے؟ تسی تاں اپنیاں کتاباں تے وی ایمان نہیں رکھدے، یعنی تہاڈے دلاں چ ایمان ہی نہیں ہے۔ ولقد، البتہ، جاءكم، آئے تہاڈے کول، موسیٰ، موسیٰ، بالبينات، کھلی نشانیاں لے کے۔ یعنی تہاڈے سامنے انہاں نے کتنے معجزات پیش کیتے، کتنے جیہڑا نا تہاڈے سامنے اکھاں دے سمندر نوں جیہڑا پھاڑ کے اوتھوں رستہ بنیا، تہاڈے اکھاں دے سامنے کوہ طور تہاڈے سراں تے کھلو گیا، تہاڈے اکھاں دے سامنے بدل دا سایہ تہاڈے تے رہیا، تہاڈیاں اکھاں دے سامنے اس توں پہلے کتنے معجزات، عصا دا، یعنی انہاں دی لاٹھی سپ بن جاندی ہے، انہاں دے ہتھ دا، ہور وی کتنیاں چیزاں تہاڈے اکھاں دے سامنے جیہڑا ہوئیاں، لیکن فیر وی تسی کیا کیتا؟ ثم اتخذتم العجل، فیر تسی بنا لیا بچھڑے نوں اپنا معبود، اپنا رب بنا لیا۔ من بعده، اس توں بعد، یعنی اتنا کجھ دیکھنے توں بعد، اپنیاں اکھاں نال دیکھنے توں بعد، تسی فیر بچھڑے نوں معبود بنا لیا۔ وأنتم، اور تسی، ظالمون، ظالم ہو، یعنی حد توں ودھنے والے ہو، ظلم کرنے والے ہو اپنی جاناں تے، اپنی جاناں تے تسی ظالم ہو۔ اللہ فرماندے نیں، وإذ، اور جس وقت، أخذنا، اسی لیا، ميثاقكم، تہاڈے کول پختہ وعدہ، ورفعنا، اور اسی بلند کیتا، فوقكم الطور، تہاڈے اوپر کوہ طور نوں۔ یعنی اللہ تعالیٰ نے انہاں کول وعدہ لیا نا، تے ایہہ بعد وچ مکر گئے، اسی نہیں کتاب لینی۔ یعنی کتاب دینی سی اللہ نے اور انہاں تے عمل کرنے دا، جیہڑا پچھے وی ٹاپک جیہڑا ہے۔ تے فیر جس وقت انہاں نے اس وقت آکھیا اسی نہیں لینی، تے فیر کوہ طور انہاں دے سراں اوپر بالکل آ گیا۔ تے انہاں نے، ایہہ معجزہ وی ہے سی اور خوف نال وی انہاں نے فیر قبول کر، سزا دے طور تے وی اگر نہ ایہہ قبول کردے تے اوہ انہاں دے اوپر ڈھے پینا آ اور انہاں نے ظاہر ہے مر جانا سی۔ فیر اللہ فرماندے نیں، خذوا، پکڑو، ما آتیناکم، جو اسی تہانوں دتا ہے، بقوۃ، مضبوطی نال، واسمعوا، اور سنو۔ یعنی فیر جس وقت کوہ طور تہاڈے تے اوپر آ گیا تے فیر تہانوں کہیا گیا کہ تسی ہن پھڑ لو جو کجھ وی تہانوں دتا گیا، یعنی جیہڑی کتاب دتی گئی ہے اور اوہدے جتنے احکام ہن، انہاں نوں مضبوطی نال پکڑ لو، انہاں تے عمل کرو۔ واسمعوا، اور سنو۔ قالوا، تے تسی بولے، سمعنا، اسی سن لیا، وعصینا، اور اسی نافرمانی کیتی، یعنی ایہہ نہیں آکھیا کہ اسی قبول کیتا یا اسی فرمانبرداری کیتی یا اسی ایہدے تے عمل کراں گے، بلکہ آہدے نیں اسی نافرمانی کیتی۔ اللہ فرماندے، وأشربوا، رچا دتی گئی تہاڈے وچ، یعنی اشربوا ہوندا نا جس ویلے انسان پانی پی کے سیراب ہو جاندا ہے، یعنی اوہدی پیاس بجھ جاندی۔ اللہ فرماندے، انہاں دے دلاں وچ جیہڑا نا بچھڑے دی محبت اس طرح گئی، فی قلوبہم، انہاں دے دلاں چ، عجلا، بچھڑے دی، بکفرہم، انہاں دے کفر دی وجہ نال، انہاں دے کفر دی وجہ نال انہاں دے دلاں وچ بچھڑے دی محبت نوں رچا دتا گیا، بسا دتا گیا۔ قل، آپ نبی پاک نوں اللہ فرماندے، انہاں نوں آکھ دیو تسی، بئس ما، کہ کتنا ہی برا ہے، یأمرکم، جیہدا حکم دیندا ہے، بہ، تہانوں، ایمانکم، تہاڈا ایمان۔ یعنی اوہ تہاڈا جیہڑا ایمان ہے، جیہڑا آکھدے ہو اسی اپنیاں کتاباں تے ایمان رکھنے آں، تے اللہ فرماندے کتنا برا تہاڈا اوہ ایمان ہے، کتنا ہی برا ہے جس چیز دا حکم تہاڈا ایمان تہانوں دیندا ہے۔ ان کنتم مؤمنین، یعنی اگر تسی مننے والے ہو تے اوہ تہاڈا مننا کتنا برا ہے جیہڑا تہانوں ایہو جہیاں گلاں دا حکم دیندا ہے۔ یعنی اللہ تعالیٰ دی فرمانبرداری دی بجائے اللہ نال جیہڑا اوہ تسی جیہڑا اوہ بچھڑے نوں معبود بنا لیا۔ فیر اللہ تعالیٰ فرماندے، قل، نبی پاک نوں اللہ فرماندے، انہاں نوں آکھ دیو، ان کانت، اگر ہے، لکم الدار الآخرۃ، تہاڈے واسطے آخرت دا گھر، عند اللہ، اللہ دے نزدیک، خالصۃ، خاص طور تے، من دون الناس، لوکاں دے سوا، فتمنوا الموت، تے فیر تمنا کرو، آرزو کرو موت دی، ان، اگر، کنتم، تسی ہو، صادقین، سچے۔ یعنی یہودیاں عیسائیاں دا ایہہ عقیدہ ہے کہ جیہڑا جنت دا گھر ہے، یعنی آخرت دا گھر ہے، اوہ صرف انہاں واسطے خاص ہے۔ یعنی اسی اللہ دے لاڈلے ہاں تے اسی اللہ دے خاص ہاں، پیارے ہاں، تے اس وجہ نال جنت صرف ساڈے واسطے ہے۔ تے اللہ فرماندے نیں، ایہہ جیہڑا تہاڈا عقیدہ ہے نا، اگر ایہہ سچا ہے، جیہڑا تسی اپنے کولوں بنایا ہے، اگر تسی اس یعنی دعوے وچ سچے ہو، تے فیر ذرا موت دی تے تمنا کرو، دعا کرو کہ اسی مر جائیے، کیونکہ اگر تسی جنت تہاڈے واسطے تے فیر تے تہانوں کوئی ڈر نہیں ہونا چاہیدا۔ فیر تے تسی مرنا تے جنت وچ جانا، ہر نعمت ہونی ہے اوتھے۔ اگر تسی اس گل وچ سچے ہو تے فیر موت دی تمنا کرو۔ فیر اللہ فرماندے نیں، ولن یتمنوہ، فرماندے نیں، ہرگز نہیں کرن لگے آرزو، ابدا، کدے وی، بما قدمت، أیدیہم، جو کجھ ایہناں دیاں ہتھاں نے اگے بھیجیا، یعنی جیہڑیاں کمائیاں کیتیاں نیں، جیہڑے عمل کیتے نیں، جیہڑے اگے بھیجے نیں نا، اوہناں دی وجہ نال ہرگز کدے آرزو نہیں کرن لگے کہ اسیں مر جانا۔ واللہ، اور اللہ، علیم، جاننے والا ہے، بالظالمین، ظالماں نوں، یعنی اللہ ظالماں نوں خوب جاننے والا ہے، جاندا ہے اللہ جیہڑے جیہڑے ظالم ظلم کرنے والے۔ ولتجدنہم، البتہ تسی پاؤ گے ایہناں نوں، احرص الناس، زیادہ حریص، زیادہ لالچ کرنے والا، زیادہ حرص کرنے والا، زیادہ چاہنے والا لوکاں وچوں، علیٰ حیاۃ، یعنی دنیا نوں، یعنی دنیا دی زندگی نوں سب توں زیادہ جیہڑا محبت کرنے والے، من الذین اشرکوا، اوہناں ساریاں لوکاں وچوں جنہاں نے شرک کیتا ہے۔ جیہڑے جیہڑے کافر ہوئے نیں، جیہڑے جیہڑے شرک کرنے، مشرک ہن، اوہناں ساریاں وچوں ایہہ سب توں زیادہ دنیا تے حریص ہن، دنیا دی زندگی دے حریص ہن، یعنی زیادہ زندہ رہنا چاہندے۔ یود، چاہندا ہے، احدہم، اوہناں چوں ہر کوئی، یعنی ایہناں چوں ہر کوئی چاہندا ہے، لو، کاش، یعمر، اوہدی عمر ہووے، الف، 1000، سنۃ، یعنی سال۔ یعنی ایہناں چوں ہر کوئی ایہی چاہندا ہے کہ اوہدی عمر جیہڑی ہے نا 1000 سال، کاش اوہدی عمر 1000 سال ہووے۔ سنۃ۔ وما، اور نہیں، ہو، اوہ، بمزحزحہ، اس نوں دور کرنے والی یا اوہنوں بچانے والی، یعنی ایہہ اگر اتنی لمبی ایہناں دی عمر ہو وی جائے تے نہیں بچانے والی اس نوں، من العذاب، عذاب توں، ان یعمر، ایہناں نوں اگر عمر دے دتی جائے، یعنی اگر 1000 سال وی ایہناں دی عمر ہو جائے، تاں وی ایہناں نوں عذاب توں نہیں بچا سکن لئی۔ صرف لمبی عمر ہونے نال انسان عذاب توں نہیں بچ سکدا۔ اگر 1000 سال جی لیا تسی اور فیر وی ایمان نہیں لے کے آئے اور فیر وی سدھے راستے تے نہیں آئے، تے اس توں بعد، موت توں بعد تے فیر وی تسی اللہ دے حضور حاضر ہونا ہے۔ تے فیر سارے اعمال دا جواب دینا، ثواب دینا، تے فیر کی کرو گے؟ فیر تسی عذاب توں نہیں بچ۔ اس وجہ نال چاہے تھوڑی عمر ہووے، لیکن نیک کماں چ گزری، ایمان والی اور نیک کماں والی عمر ہووے تے اوہی بہتر۔ واللہ، اور اللہ تعالیٰ، بصیر، دیکھنے والا، بما، جو، یعملون، اوہ کردے نیں۔ یعنی اللہ تعالیٰ اوہ جو کجھ وی کردے نا پئے تے اوہناں نوں دیکھدا پیا، دیکھنے والا ہے۔ ایہہ نہیں کہ اللہ تعالیٰ دی ذات بے خبر ہے، بلکہ جاندی ہے اور دیکھدی ہے۔ اوہناں دے سارے کرتوتاں توں واقف اللہ تعالیٰ دی ذات۔ تے اللہ دیکھ لو، ایہدے وچ ایہہ ساڈے واسطے وی ایہہ سبق ہے کہ لمبی عمر ہونے نال کتنی کو لمبی عمر ہو جانی ہے۔ اوہ پہلے زمانیاں تے چلو 1000 سال یا لمیاں عمراں ہی، ہن تے 100 تے وی کوئی گھٹ ہی 100 تے پہنچ۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں، لمبی عمر تہانوں عذاب توں نہیں بچا سکدی۔ تے جیہڑی عمر ہے اوہدے چ ہی سچے دل نال توبہ کر لو تے اللہ تعالیٰ دے راستے تے آ جاؤ۔ جیہڑے دین توں دور ہوئے ہو، اوہ واپس آ جاؤ۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔